السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی سفر بھی کروں نال تو راجدھانی دی کہانی بھی دساؤں کیا تھیندا پہ۔ سب تو پہلے موسم دا حال ابھی کروں۔ موسم اسلام آباد دا اج گرمی ہے، رات بارش تھی ہے، اندھار کھلن، نقصانات ہیں لوگوں دے۔ اج شدید گرمی جی میں آکھی ہے کہ پل تولا پل ماسا این طرح دا موسم تھیا کھڑے۔ کل سردی لگتی پی مارکیٹ رات کو، اج جڑا ہے نا شدید گرمی ہے۔ یہ موسم جڑا ہے خوفناک حد تک تبدیل تھی چکن۔ موسم دی وجہ تو نقصانات جڑا ہے وہ تھیندے پین۔ ملک بھر دے وچ نقصانات تھے۔ کل مظفر آباد بہت سارا نقصان تھا کلاؤڈ برسٹ دی وجہ تو۔ مساجد شہید تھے، مکانات ڈٹھن، کہ خاتون دی ڈیتھ تھی ہے، کچھ لوگ جڑا ہے لاپتہ تھے۔ تے اج 28 مئی ہے جی اسی پاکستان کو ایٹمی قوت بنتے ہوئے تقریباً 27 سال مکمل تھی گئے۔ کل دی گال لگتی ہے 28 مئی 1997 کو پاکستان نے ایٹمی دھماکے کیتے ہیں۔ یوم تکبیر منایا ویندہ پہ۔ اج ملی جوش تے جذبے دے نال اج عام تعطیل ہے۔ شہر تقریبات تھیندیاں پین، ریلیاں کڈھیاں ہوئے سن۔ وزیر اعظم شہباز شریف دا بیان جاری تھا۔ انہاں آکھے جو بھارت دے خلاف فتح نال یوم تکبیر دی خوشیاں دے وچ مزید اضافہ تھی گئے۔ یوم تکبیر قوم دی آزادی تے خود مختاری تے سمجھوتا نہ کرن دے اعلان دا ڈی ہے۔ پاکستان کو معاشی قوت تے دنیا وچ حقیقی مقام ڈیوے سن۔ صدر مملکت آصف علی زرداری دا بیان بھی سامنے آئے۔ انہاں آکھے جو اج دے ڈی اساں اپنی جوہری صلاحیتوں دا مظاہرہ کیتے۔ ایٹمی پروگرام دی بنیاد شہید ذوالفقار علی بھٹو رکھیے۔ وزیر اعظم شہباز شریف آکھے جو بھارت دے دھماکے دے جواب وچ پاکستان ایٹمی دھماکے کر کے اپنی خود مختاری دا دفاع کیتے۔ یوم تکبیر قومی عزم، اتحاد تے دفاع دی علامت ہے۔ صدر تے وزیر اعظم یوم تکبیر تے سائنسدانیں، انجینئرز تے فوجی قیادت کو خراج تحسین بھی پیش کیتے۔ مسلح افواج بھی یوم تکبیر تے قوم کو مبارکباد دیتی ہے۔ چیئرمین جوائنٹ چیف آف سٹاف کمیٹی تے سروسز چیف آکھے جو پاکستان جنوبی ایشیا اسٹریٹجک توازن کو بحال کرندے ہوئے اپنے دفاع دے حق دا اظہار کیتے۔ تاریخی کامیابی پرامن تے باعزت بقا کیتے۔ قوم دے عزم تے اتحاد دی علامت ہے۔ پاکستان دی اسٹریٹجک صلاحیت قومی امانت ہے جڑی عوام دی اجتماعی خواہش دی بھی عکاس ہے۔ پاکستان دے دفاع کو ناقابل تسخیر بناوٹ تے سائنسدانیں تے انجینئرز کو خراج تحسین پیش کرے دیں۔ یہ بھی پاک فوج دی طرفوں بیان ہا۔ فیلڈ مارشل سید عاصم منیر ایرانی مسلح افواج دے سربراہان نال ملاقات کیتی ہے۔ خطے دی سیکورٹی صورتحال دو طرفہ تعاون تے تبادلہ خیال کیتا گئے۔ سرحد دے اُتے سیکورٹی دے نظام کو بھی بہتر بناوٹ تے گال مہار تھی ہے۔ سرحدی علاقے دی تجارت تے معاشی روابط دے زون دے وچ تبدیل کرن تے بھی غور کیتا گئے۔ فیلڈ مارشل سید عاصم منیر کو گارڈ آف آنر بھی پیش کیتا گیا موقع تے۔ امریکہ پاکستان دے سفیر رضوان سعید شیخ آکھے جو مسئلہ کشمیر جنوبی ایشیا دی پسماندہ عوام دی ترقی دی راہ دے وچ سب تو وڈی رکاوٹ ہے۔ پاک بھارت کشیدگی دے دوران امریکی قیادت دی بر وقت تے مؤثر کردار دی وجہ تو جتھاں سیز فائر تھا اتھاں مسئلہ کشمیر بھی ابھر کے سامنے آئے۔ بھارتی حکومت داخلی تے خارجی معاملات وچ ہندوتوا دے دہشت گردانہ فلسفے تے عمل پیرا ہے۔ یہ گال پاکستان دے سفیر نے آکی ہے۔ تے باقی یہ تو پتہ لگ گیا اسی جو پاکستان عید الاضحیٰ جڑی ہے 7 جون کو اسی چھن دے دی یعنی ہفتے کو سینیچر
سعودی عرب وچ چاندر نظر آ گئے. حج دا رکن وقوف عرفہ 5 جون کو ادا کیتا بھی سی. سعودی عرب وچ عید الاضحیٰ جڑی ہے وہ 6 جون کو منائی گئی سی. عمان انڈونیشیا آسٹریلیا بھی وڈی عید 6 جون کو تھی سی. بھارت ذوالحج دا چاند نظر نہیں آیا اتنا بھی عید 7 جون کو تھی سی. اج راولپنڈی ملتان تے لاہور سمیت پنجاب بھر دے وچ تعلیمی ادارے کھلے رکھن دا اعلان کیتا گیا. پنجاب حکومت دی طرفوں آکھیا گیا جی انہاں تعلیمی اداریاں دے وچ یوم تکبیر دی مناسبت نال پروگرام ترتیب دیتے ہوئے سن. وزیر اطلاعات عظمیٰ بخاری آکھے جو سکول وچ گرمی دی چھٹیاں شروع تھی گئے یوم تکبیر تے 2 گھنٹے واسطے سکول اج کھولے ہوئے پے. یہ ہنسی خیر خبراں کچھ اج بھی سارا خبراں یہ سن. شام کو تک حال بھی لے سوں راجدھانی دی کہانی دے وچوں فی الحال یہ کچھ بسن تورے سامنے ہے. باقی سیاسی گالیں سیاسی خبراں بھی جڑیاں سن وہ بھی تو شام کو سانجا کرے سوں. انج میرے تورے کو گنتی ہیں اجازت. شام کو حال بھی لگ رہے ہیں شام تک میں کو اجازت دے سو ویندے ویندے ارداس یا کرے سکے ولاگ کو شیئر لازمی کر چھوڑے. یوٹیوب تیرے تے بیٹھے ہوتا ہے کوئی یوٹیوب تے شیئر کرائے. فیس بک تیرے تے بیٹھے ہوتا ہے کو فیس بک تے شیئر کرائے. یوٹیوب تے چینل کو بھی لازمی سبسکرائب کر چھوڑا ہے. اگر ایکس تیرے تے بیٹھے ہو تو ایکس تے بھی ایک ری پوسٹ کرن دا آپشن موجود ہے. کوئی ری پوسٹ بھی کر سکتے ہو کمنٹ بھی کر سکتے ہو تے لائک بھی کر سکتے ہو. شام تک اپنے دوست اپنے ہوسٹ مظفر عباس کو جو اجازتاں رب سونے دے حوالے.